محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ کہ آپ بیدار بھی ہیں، ہوشیار بھی ہیں اور رب کے فضل سے سیالکوٹ والے وفادار بھی ہیں۔ ماشاءاللہ کر صاحب لگتا جے رات دے 8 بجے نے 1 نہیں بجا ہے۔ ماشاءاللہ نعرہ تکبیر، بلند آواز سے رب کی توحید کا نعرہ، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، علماء اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث، قاری محمد خالد مجاہد صاحب، قاری محمد خالد مجاہد صاحب۔ الحمدللہ الحمدللہ العلی الکبیر المتعال والصلاة والسلام على صاحب الشرف والکمال الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من کان یرید العزت فللہ العزت جمیعا
وقال اللہ تبارک و تعالی تعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے، تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات، میری پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، اس گاؤں بٹر سیال کوٹ دے غیور باشعور باوقار مسلمانوں، شمع رسالت دے پروانوں، عظمت صحابہ دے پاسبانوں، توحید و سنت دے شہینوں، ختم نبوت دے علم برداروں، اولیاء کرام بزرگان دین نال سچی محبت اور عقیدت رکھنے والوں، اہل بیت اعظام نال سچا پیار کرنے والوں، میری دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڑی سب دی حاضری اپنی بارگاہ عالی اندر قبول فرمائے۔ شاڑا مل بیٹھنا سننا سنانا اللہ پاک ساڑی بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ رات کافی بیت چکی ہے، میں تو ہن تک یہی سندا آیا کہ جدو کڑیاں تے 12 بج جان بندیاں دے بھی 12 بج جاندے، نہیں چلو پھر میں غلط سنیا ہوئے گا۔ حضرات، تہاڈا ذوق، تہاڈا شوق، جذبہ اور ولولہ یقیناً قابل تحسین ہے۔ میری دلی دعائے اللہ پاک جویں ایتھے کٹھیاں کیتا ہے اللہ جنت بھی کٹھیاں فرمائے۔ چھوٹے چھوٹے معصوم بچے نظر آ رہے، بزرگ بابے نظر آ رہے نے، جڑے اگے اس وقت تک نیند دا کافی حصہ پورا کر چکے ہوندے نے، آج الحمدللہ جاگ رہے نے، نوجوان بھی جاگ رہے، بچے بھی جاگ رہے، میری بہناں جاگ رہیاں، اللہ سب دا جاگنا قبول فرمائے۔ میں کوئی مشکل مسئلہ نہیں سنانا کیونکہ رات کافی بیت چکی ہے، ذہن اندر کچھ نیند دا اثر تے ہوندا ہی ہے، بندہ مننے پوے نہ مننے ذہن چ اثر تے ہوندا ہی ہے۔ میں انشاءاللہ بڑا آسان جا مسئلہ عرض کراں گا جڑا نیند دے باوجود بھی انشاءاللہ ذہن اندر بیٹھ جائے گا۔ مسئلہ اے عرض کرنا ہے، عزت تے ذلت دا مالک کون ہے؟ بولو اللہ۔ نہ نوے کپڑے اندر عزت ہے، نہ بڑی پاک اندر عزت ہے، نہ نوی جتی اندر عزت ہے، نہ بڑی کوٹھی اندر عزت ہے، نہ ڈرینگ روم بنان اندر عزت ہے، نہ نوٹا اندر عزت ہے، نہ ووٹا اندر عزت ہے۔ حضرات، عزت دا مالک کون ہے؟ سارے بولو، عزت دا مالک کون ہے؟ اللہ۔
عزت دا خزانہ میرے اللہ دے کول ہے اور میرے رب دیاں نظر اندر عزت والا او بندہ ہے جڑا رب کولوں ڈرن والا ہے۔ پوری توجہ دی ضرورت ہے۔ انسان سونا لباس پاندہ ہے، میری عزت بڑھے گی۔ بندہ سونا گھر بناندہ ہے، بولو بول دے نہیں، عزت بڑھے گی۔ بندہ مالدار بننے دی کوشش کرتا ہے کہ جنہ مال زیادہ ہوئے گا انی عزت بڑھے گی۔ حضرات پوری توجہ میرے ول فرماؤ، ڈیرے دار ڈیرہ چلاندہ ہے، آن والے نو چاواں پلاندہ ہے کہ میری سیاست عزت بڑھے گی، میری معاشرے چ عزت بڑھے گی۔ بعض لوگ غلط فہمی اندر مبتلا کہ فلاں قوم عزت والی، فلاں قوم چھوٹی ہے، وہ دی عزت نہیں ہے۔ آج صرف میں ایک غلط فہمیاں دور کرنیاں نے کہ حضرات اینا قومہ ذاتاں دی بنیاد تے بندہ عزت والا نہیں بندا، اینا نوٹا اور ووٹاں دی بنیاد تے بندہ عزت والا نہیں بندا۔ عزت میرے رب دے اختیار اندر ہے، عزت میرے مولا دے اختیار اندر ہے۔ جنہ لوگاں دنیا نے چھوٹا سمجھیا، اللہ عزت دین تے آیا تے عزت دے تاج عطا فرمائے۔ جنہ نے اپنے آپ نو بڑا سمجھیا، میرے مالک نے اونا کو عزتاں کھولیاں۔ ہن حدیث پیغمبر بھی سننا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ، اچھی کہو صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا من تواضع للہ رفعہ اللہ۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اللہ دے سامنے چک جاندہ ہے، جیڑا بندہ عاجزی اختیار کر جائے گا، جیڑا بندہ اللہ دے سامنے نہیں ہو جائے، اللہ اللہ اللہ، جیڑا بندہ تکبر غرور کو بچ جائے، عاجزی اختیار کرے گا، اللہ ذوالجلال اس بندے نو عزتاں دے تاج عطا فرمائے گا۔ آئیے سننا ذرا عزت والا کون ہے؟ مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے، من کان یرید العزت فللہ العزت جمیعا۔ جیڑا بندہ عزت دا ارادہ رکھ دے اللہ میں عزت عطا فرمائے، میں رب دیا نظر اندر عزت والا بن جاواں، اللہ پاک دے کاغذ اندر میں عزت والا انسان بن جاواں۔ مالک کائنات نے فرمایا سن لو لوگو، عزت دا خالق تے میرا خالق مالک، عزت دا مالک میرا اللہ ذوالجلال، سبحان اللہ سبحان اللہ۔ اس مالک دی عزت کرے آ کر، نماز پڑھ کے دی عزت کر، روزے رکھ کے اللہ دی عزت کر، قرآن دی تلاوتاں کر کے اللہ دی عزت کر، سبحان اللہ سبحان اللہ۔ جدو رب دیاں عزتاں کرے گا، او عزتاں والا رب تینو عزت عطا فرمائے گا۔ جیڑا بندہ رب دے گھر دی عزت نہیں کردا، اللہ دی کتاب دی عزت نہیں کردا، جیڑا اللہ دے حکم دی عزت نہیں کردا، اللہ دے فرمان دی عزت نہیں کردا، اللہ دے بھلاوے اذان دی عزت نہیں کردا، جیڑا بندہ اللہ ذوالجلال والاکرام دے دین دی عزت نہیں کردا، اور لوگوں دنیا چ عزت نہیں پا سکدا، میدان حشر چ عزت نہیں پا سکدا۔ عزت انہوں ملے گی جو میرے رب دی عزت کرے گا، عزت انہوں ملے گی جو اللہ پاک دے اللہ دی عزت کرے گا۔ اللہ پاک دی عزت کیویں ہوئے گی؟ اللہ پاک دا حکم منیا جائے، اللہ دی عزت کیویں ہوئے گی؟ اللہ دی نماز پڑھی جائے، اللہ دی عزت کیویں ہوئے گی؟ اللہ کہندا روزے رکھو، روزہ رکھے آ جائے، اللہ دی عزت کیویں ہوئے گی؟ اللہ پاک دے کرنل پیار کیتا جائے، اللہ پاک دی عزت کیویں ہوئے گی؟ اللہ پاک دے کعبے نال پیار کیتا جائے، سبحان اللہ سبحان اللہ۔ آؤ لوگوں سن لو، مالک کائنات دا قرآن کہہ رہا ہے فَإِنَّ الْعِزَّةَ لِلَّهِ جَمِيعًا۔ اور ماشاءاللہ حضرت الامیر صاحب نے قرآن دی عصمت دی بات کی تھی، لو ذرا میں بھی تائید دے طور تے ایک جملہ سناواں
اور انشاءاللہ یہ بات بھی میرے عنوان نال ملے گی. سننا ذرا نبی پاک دا فرمان عالی شان پیغمبر کائنات دی حدیث پاک. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. رسول پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ اکبر کبیرہ بے شک اللہ پاک نے قرآن دی برکت نال کا دی برکت نال قرآن دی برکت نال ان اللہ یرفع بہذا الکتاب اقواما اللہ پاک نے اس کتاب پاک دی برکت نال کئیاں قوماں نو عزت عطا فرمائیاں کئیاں قوماں نو بلندیاں عطا فرمائیاں جنہاں لوگاں نو جنہاں قوماں نو لوگاں حقیر سمجھے آئے معمولی سمجھے آئے چھوٹا سمجھے آئے اللہ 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 جدو قرآن دے قریب آئے اللہ پاک نے انہاں چھوٹیاں قوماں نو چیاں کر چھڑے ہے. اللہ نے چھوٹیاں قوماں نو بھی چھوٹیاں تو مراد جنہوں دنیا نے چھوٹیاں سمجھیا دنیا نے کمی سمجھیا دنیا نے ماڑا سمجھیا قرآن دی خدمت کی تھی قرآن دی نوکری کی تھی قرآن دی عزت کی تھی مالک کائنات نے عزت دے تاج عطا فرمائے اللہ پاک نے شان عطا فرمائیاں. سبحان اللہ سبحان اللہ. پوچھو مفتی کفایت اللہ صاحب کو لو پوچھو میرے برادر عزیز خالد رحمانی صاحب کو لو مولانا اسلم اسد صاحب کو لو حاجی فیض الرحمان صاحب کو لو پوچھو حضرات اے جن خطبہ جنہ تے آن تے لوگ نعرے مار دے نے جنہ دے استقبال اندر لوگ پھلاں دیئے پتیاں نشاور کر دے جنہ دے پروٹوکول اندر لوگ نعرے مار دے نے اللہ اکبر کبیرہ. اے کسے ایم پی اے دی اولاد نہیں اے کسے ایم این اے دی اولاد نہیں اے کسے منسٹر دے ویڑے اندر پلنے والے لوگ نہیں نے اے ایوان صدر اندر پرورش پان والے نہیں اے مسجدہ دیاں پھوڑیاں تے بیٹھ کے اللہ دا قرآن پڑھنے والے جدو زندگی قرآن دے نامے لائی اللہ نے عزت دے تاج عطا فرمائے. میرا مالک اللہ ذوالجلال جدو عزت عطا کرن تے آندا وے قوماں ذاتاں دی پرواہ نہیں کردا. اللہ اکبر کبیرہ. کوئی قوم اپنی آپ نو بڑی قوم نہ سمجھے کوئی ذات اپنی آپ نو بڑی ذات نہ سمجھے. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی توجہ فرمانا ذرا جڑی بات میں سنانا چاہ رہے ہیں میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ میں صدقے جاواں قربان جاواں مدینہ پاک دی گلی اندر جا رہے اللہ تانوں بھی مدینے لے جائے. سبحان اللہ سبحان اللہ. مدینہ یاد آیا مدینے والجذبات چلے گئے. اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے. سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتھے کملی والا. سبحان اللہ سبحان اللہ. سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتھے میرا کملی والا. اللہ سانو بھی صدقے اوتھے زمزم دے جام پلاوے. اے میرے سچے مولا جتنے بھی آئے میرے بھائی آئے میری بہن آئیاں اے میرے کریم مولا سب نو بیت اللہ دیاں زیارتاں کرا دے. اللہ مدینہ پاک دیاں رج رج کے زیارتاں نصیب فرما حجر اسود دے بوسے نصیب فرما زمزم دیاں بہاراں نصیب فرما مدینے دیاں پیاریاں گلیاں جتھے لائیاں نبی جی تلیاں جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دینال پچاوے. میں قربان جاواں میرے پیارے عمر فاروق مدینہ پاک دی گلی جا رہے. کون عمر؟ امیر المؤمنین عمر. کون عمر؟ اسلام مسلمانہ دا سپاہ سالار عمر. اللہ اللہ اللہ. اچھیاں شانہ والا میرا عمر ہے جنہوں میرے پاک نبی نے اللہ پاک کو منگ منگ کے لے آئے. سبحان اللہ سبحان اللہ. جدے بارے میرے پاک نبی دعاواں کریا کر دے اللہم اعز الاسلام بعمر بن الخطاب. او
عمر جنوں اللہ پاک دے محبوب نے اللہ کلو منگ منگ کے لے آئے مدینہ پاک دی گلی اندر جا رہے توجہ فرمانا ذرا عزتاں کیویں ملدیاں نے اللہ اکبر کبیرہ ایک بڈھی اماں جا رہی ایک مائی جا رہی ہے توجہ ایک مائی جا رہی ہے بڈھی اماں جا رہی ہے جاندیاں ویکھیا کہ عمر فاروق جا رہے ہیں آواز دے کے بلاندی وے عمر میری گل سن کے جائی اللہ اکبر کبیرہ میرے عمر دے سجے کبے سپاہی جا رہے ہیں سنگی تے ساتھی جا رہے ان سارے سپاہیاں سنگیاں ساتھیاں نو چھوڑ کے میرے پیارے عمر فاروق اس اماں کو چلے گئے اللہ اللہ کتنی دیر تک اماں گلاں کر دی رہی فاروق اعظم سن دے رہے سر نیواں کیتا ماں دیاں گلاں پہ سن دے اس مائی دیاں گلاں سنی جا رہے اللہ اکبر کبیرہ صحابہ انتظار کر دے رہے ساتھی انتظار کر دے رہے میرے پیارے فاروق اعظم دے سنگی ساتھی انتظار کر دے رہے بڑی دیر تو بعد واپس آئے نا کہنے لگے عمر جی یہ کی معاملہ ہے ایک کیڑی اتنی عصمت والی ماں ہے ایک کیڑی اتنی شان والی اماں ہے اتنی دیر تک اس بڑی اماں دیا گلہ سن دے رہے اللہ اکبر کبیرہ ایک اتنی کیڑی شان والی بڑی آئے جدی دیر تک گلہ سن دے ہو جناب فاروق اعظم نے فرمایا اللہ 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 او میرے ساتھیوں تو انہوں پتہ نہیں ہے کون ہے اے او بڑیا جدیاں گلہ عرشاں والے رب نے سنیا اے او بڑیا ہے جدیاں گلہ عمر دی کی مجال اس اماں دی گل نہ سندا اے دیاں گلاں تے ادھی رات میرے اللہ نے سنیاں سن اور ایسیاں سنیاں سن اس بڑیا نے ادھی رات کو چیخ ماری اور میرے رب نو آواز ماری اللہ ذوالجلال نے قرآن نازل کر دیتا سی اے بی بی خولا اے بی بی خولا اے اللہ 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 جڑی ادھی رات میرے نبی دا دروازہ کھڑکا رہی سی اور کی کہہ رہی سی نا میں عائشہ نال جھگڑا کر دی عائشہ نبی پاک نو جواب مسئلہ پوچھنا سے آئی ہیں امی عائشہ فرما دیا بی بی خولا سویرے آ جائیں آقا تھک کے آئے نے آپ نیند دی حالت اندر سویرے آ کے مسئلہ پوچھنی سویرے دن چڑھے گا کہنے لگی عائشہ میں مسئلہ ہن پوچھنا چاہنی ہاں میریاں پریشانیاں ہن میرے دماغ تے سوار نے صبح کی نے ویکھی مسئلہ ہون پوچھنا ہے یہ بار بار اصرار کر دیے اللہ اکبر کبیرہ آپ نے جھگڑا سنے آوازاں سنیا آپ نے فرمایا شاہ بلا کی کہنا چاندی خولا اللہ اکبر کبیرہ آکے کہندی اللہ دے نبی جی میرا تے میرے خامن دا جھگڑا ہو گئے میرا بندہ غصے وچ آ گیا غصے وچ آ کے کہندا ہے انت علیہ کا زہر امی اللہ اکبر کبیرہ تو میرے واسطے میری ماں جیسی ہے تیرا وجود میرے واسطے میری ماں جیسا ہے آقا جی میرے خامد نے اتنا جملہ کے چھڑے آئے سونیوں میں پوچھن واسطے آئی یا کیا میرا گھر اجڑ گیا میں نے طلاق ہو گئی انہیں طلاق دا لفظ نہیں بولیا آپ نے فرمایا خولا مسئلہ تے وہی چل رہا رہے کوئی نواں مسئلہ نہیں آیا کہنے لگی اللہ دے نبی جی انہیں طلاق دا لفظ نہیں بولیا میرا تے گھر اجڑ جائے گا آپ نے فرمایا خولا میرے لئے تقرار کنگا فیدہ کیے جا اللہ دا کھنڈا کھڑکا سبحان اللہ اس بی بی نے اللہ نل کالا ملا لیا اپنے خالق و مالک نل کالا ملا لیا اللہ پاک نے قرآن نازل فرمایا قد سمی اللہ قول اللتی تجادلک فی زوجہا وتشتکی الاللہ واللہ یسمع تحاورکما اللہ اکبر کبیرہ میرے مالک نے بی بی خولا دیا فریادہ سن لیا اللہ پاک نے بی بی خولا دیا چیخاں سن لیا اللہ پاک نے قانون نازل کر چھڑے آئے والذین یظاہرون منکم من نسائہم ما ہن امہاتہم ان امہاتہم الا اللہ ولدنہم وانہم لیقولون منکر من القول وزورا جیڑا بندہ غصے وچ آ کے اپنی بیوی نو ماں کہہ دیندا ہے اللہ اکبر کبیرہ ماں بہن کہہ دیندا غصے وچ آ کے او دے کہن نال دی ماں بن نہیں چلی او دے کہن نال دی بیوی ماں تے نہیں بن گئی اللہ اکبر کبیرہ ماں تے ہوئی ہے جن نے جنم دیتا ہے ماں تے ہو رہے گی جن نے جنم دیتا ہے اللہ اکبر کبیرہ اور نال میرے مالک نے فرمایا جڑی بات کیتی ہے بات اچھی نہیں کیتی ایک کہن والے نے بات بری کیتی ہے بات اچھی نہیں کیتی
سبحان اللہ سبحان اللہ. اگے جا کے اللہ پاک نے کفارہ دسیا ہے, یا تے لگاتار 2 مہینے دے روزے رکھے, اپنی بیوی نو ماں کہن والا بہن کہن والا, یا تے 2 مہینے دے روزے رکھے گا, اللہ اللہ اللہ, یا 60 مسکیناں نو کھانا کھلائے گا. مسلمانہ جڑی بات میں سمجھانا چاہ رہے ہیں, اللہ پاک نے اس بی بی نو کنی عزتاں عطا فرمائیاں, اللہ پاک نے مائی نو کنی شاناں عطا فرمائیاں. سبحان اللہ سبحان اللہ. تقوی والی بی بی سی, ایمان والی بی بی سی. زمین تے چلا اٹھی, اللہ پاک نے قرآن نازل کر چھڑیا. انہوں کی کہندے نے عزت, انہوں کی کہندے نے او عزت. او یہ جو اللہ دے ہاں عزت ہوئے, ایویں بندہ چوڑا آیا پھرے میں بڑی عزت والا, اور میری فلاں برادری ہے, میرا فلاں قبیلہ ہے, اسی عزت والے ہیں. اللہ نے قیامت نو تیری ذات نہیں پوچھنی, اللہ نے قیامت نو تیری قوم نہیں پوچھنی. کسے قوم نو ماڑا نہ سمجھیا کر, کسے قوم نو کمی نہ سمجھیا کر, کسے قوم نو چھوٹا نہ سمجھیا کر, کسے قوم نو کمزور نہ سمجھیا کر. اللہ اکبر کبیرہ. عزت ذلت دا مالک کون ہے؟ اور دولت عزت دے نال بھی نہیں ملدی. اگر بندہ عزت والا دولت دے ذریعے بندا, کنجراں کول بڑا پیسہ ہے, نچن والیاں کول بڑا پیسہ ہے, اللہ اللہ اللہ, کئی تہجداں پڑھن والے بیچارے آٹوں تنگ نے. او ویرا عزتاں پیسیاں دے اندر نہیں نے, عزتاں سونے سوٹاں بوٹاں اندر نہیں, عزت تقوی اندر. قرآن کی کہہ رہا ہے, یا ایھا الناس إِلَّا خَلَقْنَاكُم مِّن ذَكَرٍ وَأُنثَىٰ وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا إِنَّ أَكْرَمَكُمْ عِندَ اللَّهِ أَتْقَاكُمْ. سنو مسلمانوں, عزت والا کون ہے؟ اللہ اکبر کبیرہ. دولتاں والا عزت والا نہیں ہوندا, کوٹھیاں والا عزتاں والا نہیں ہوندا. عزت والا او ہوندا جڑا تقوی والا ہوئے. اے بات میری اپنی نہیں, اللہ دے قرآن دی بات ہے. سبحان اللہ سبحان اللہ. مالک کائنات نے فرمایا, اے دنیا کائنات دے لوگو, اِنَّا خَلَقْنَاكُم مِّن ذَكَرٍ وَأُنثَىٰ. اساں تانوں سارے نو ایک مائی باپ چو پیدا کیتا ہے. کیڑے مائی باپ چو بولو ذرا, بولو بولو. جڑے اماں حوا دی اولاد نے, باب آدم دی اولاد ہے, اوتھے بولو نا ذرا. اور جڑا سجیوں کھبیوں آ کے رلیا بھی شک نہ بولے, جڑے آدم دی اولاد ہوتے بولو نا. سارے دا باپ کون ہے؟ تھوڑا پانی تھے. سارے دی اماں کون ہے؟ سارے بولو. چیمیاں دا مائی باپ کون؟ اچھی بولو. آدم تے ہوا چیمیاں دا مائی باپ, آدم تے ہوا وڑیچاں دا مائی باپ, آدم تے ہوا جٹاں دا مائی باپ, آدم تے ہوا بٹاں دا مائی باپ, آدم تے ہوا لوہاراں کمیاراں دا مائی باپ, آدم تے ہوا موچیاں نائیاں تیلیاں دا مائی باپ, آدم تے ہوا. اللہ اللہ اللہ. او دنیا کائنات دے لوگوں پوے کوئی پٹی ہوئے, مہر ہوئے, ارائی ہوئے, راجپوت ہوئے, رانا ہوئے, سب دا مائی باپ آدم تے ہوا. سبحان اللہ سبحان اللہ. اِنَّا خَلَقْنَاكُم مِّن ذَكَرٍ وَأُنثَىٰ. سارے نے کو ماں باپ جو پیدا فرمایا. کسی نے کوئی شعبہ اختیار کر لیا, کسی کوئی پیشہ اختیار کر لیا, کوئی کپڑے سین لپیا درزی بن گیا. اللہ اللہ اللہ. مسلمانہ کو حجامتاں کر لپیا نائی بن گیا. کسی کوئی پیشہ اختیار کر لیا, کسی کوئی پیشہ اختیار کر لیا ہے. اور اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے, وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا. قبیلے بڑھائے, قبیلے بڑھائے, قبیلے بڑھائے. کا دے واسطے بڑھائے؟
مسلمانہ پہچان واسطے بنائے، پہچان واسطے بنائے، اے تواڈے قبیلے اللہ پاک نے پہچان واسطے بنائے تاکہ بندہ پہچانیا جا سکے۔ اللہ اکبر کبیرہ۔ مت سمجھے جو فلانا قبیلہ بڑی عزت والے، فلانا قبیلہ چھوٹی عزت والے، نا سارے آدم حوا دی اولاد نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ہن ذرا محبت نال سننا، پیار نال سننا، عزتاں کیویں ملدیاں نے۔ ان اکرمکم عند اللہ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اللہ پاک دے ہاں سب تو زیادہ عزتاں اس بندے دیاں نے جڑا اللہ کولوں ڈردا ہے، سب تو زیادہ عزت ہو دی ہے جڑا اللہ پاک دا دل وچ خوف رکھدا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ مسلمانوں سن دیا جانا، عزت والے کون لوگ نے، عزتاں کیویں ملدیاں، شاناں کیویں ملدیاں نے۔ میں صدقے جاواں، قربان جاواں۔ فاروق اعظم دا دور سی، توجہ ہے سب دی بھئی؟ فاروق اعظم دا دور سی رضی اللہ تعالی۔ ایک نجرانی وفد آنا سی، عیسائیاں دا وفد۔ انہیں ایڈوانس اطلاع بھیجی کہ اسی آ رہے ہیں، بہت بڑا وفد آ رہے ہیں ملاقات واسطے، امیر المومنین نو ملنا ہے۔ میرے امیر المومنین دی فوج دا کمانڈر کون ہے؟ ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر کبیرہ۔ امیر المومنین دی خدمت حاضر ہو جاندے، پیغام لے کے آئے، امیر المومنین جی عیسائیاں دا وفد آ رہا ہے، نجرانیاں دا وفد آ رہا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میں جناب دی خدمت حاضر ہویا، میں ایک پیغام دینا چاہنا، کوئی سونا جا سور تیار کرو، کوئی سونی جی پوشاک تیار کرو، عالی شان اپنی شیان شان ایک سور تیار کر لو نا۔ تو جو میرے وال ایک سور تیار کرو تاکہ آن والے وفد نال ملاقات کیتی جائے۔ سونا سوٹ ہوئے گا، بناؤ سنگار ہوئے گا، آن والے تے ساڈا روب ہوئے گا، آن والے تے ساڈا جلال ہوئے گا، آن والے تے ساڈا دباؤ۔ اللہ تعالیٰ حوضے کوثر پہ حضرات توجہ شریف ہے۔ فوج دے کمانڈر نے مشورہ دیتا، اور کمانڈر کون ہے؟ بدری اشرا مبشرہ اندر شامل ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ۔ کہندے جی ایک سونا جا سوٹ ہونا چاہیے تہاڈا، جبہ ہوئے تے تسی آ کے آئے مہمانوں نو ملو، اور مہمان اندر تہاڈی عزت ہوئے، وقار ہوئے، تہاڈا روب ہوئے، دبدبا ہوئے۔ جناب فاروق اعظم نے بڑے ناراض ہو کے فرمایا، ابو عبیدہ اگر تو اشرا مبشرہ جو شامل نہ ہوندا، تینو عرص مالے رب دی طرفوں جنت دی بشارت آئی نہ ہوندی، تے یقین کر میرا دل کردا سی میں تینو کوڑے مراواں۔ تو کیسی گل کر چھڑی ہے کہ عمر سوٹ پا ساڈی عزت بنے گی۔ عمر نو عزتاں اللہ نے کپڑے نال نہیں دتیاں، سانو تے اللہ نے عزت اسلام نال دتی ہے۔ اِنَّا ازلنا اللہ اللہ اللہ، اسی تے کٹیا جی قوم سا، دنیا دے رولے کھولے انسان سا، قد اعزنا اللہ بالاسلام، سانو اللہ پاک نے عزتاں اسلام نال دتیاں نے، ساڑی عزت اسلام نال، ساڑا وقار اسلام نال۔ اللہ اکبر کبیرہ۔ اینا سوٹا بوٹا اندر عزتہ کوئی نہیں، مسلمانوں اینا دستار اندر عزتہ کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ سن دے، آؤ ذرا مالکے کائنات دا قرآن کہہ رہا ہے، اگر عزت چاہتے ہو پھر اللہ دے قریب آ جاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ جدوں غزوہ تبوک تو واپس آئے نا، اللہ اکبر، دو صحابہ دا، ایک انصاری ایک مہاجر دا، چھوٹی جی بات تو نا کوئی تلق کلامی ہو گئی۔ عبداللہ بن ابی منافق نو موقع مل گیا ہے، منافق نو موقع مل گیا، کہنے لگا ویکھ لو اے مکے اجڑے پجڑے آئے، اساں سینے لایا، اسی جائیداد اندر میں شامل کیتا ہے، اج ویکھ لو نتیجہ کی نکلیا ہے، سانو اکھیاں وکھاندے ساڈے نال پے لڑدے نے، تے نال اینے جناب موقع پا کے کی کہہ چھڑیا ہے، یقولون لئن رجعنا الی المدینہ لیخرجن الاعز من الازل۔ اللہ اکبر کبیرہ۔ اسی مدینے پہنچا گے، مدینے جا کے پہلا کام کرنا ہے، اسا عزت والیاں نے انہاں ذلیلاں نو مدینے کر دینا ہے۔ ہائے اللہ میری توبہ، نبی پاک دے مہاجر صحابہ نو ذلیل کیا ہے، میرے محبوب دے پروانے نو ذلیل کیا ہے۔ منافقی کہہ رہا ہے رجعنا الی المدینہ
لَيُخْرِجَنَّ الْأَعْزُ مِنْهَا الْأَذَلَ. اللہ اللہ قرآن آ گیا. وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَفْقَهُونَ. منافق نے کیا اسی عزت والے ہیں اے جڑے اجڑے پڑے مکیوں آئے ذلیل لوگ نے ہن اسی مدینے جا کے پہلا کام یہ کرنا ہے اسا عزت والے ذلیلاں نوں مدینے کٹ دینا ہے. اللہ میری توبہ اللہ میری توبہ. فوری اللہ پاک نے قرآن دی آیتاں نازل فرمائیاں. میرے خالق دا کلام آ گیا میرے اللہ دا پیغام آ گیا. وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ. عزتاں اللہ دیاں نے تے او دے رسول دیاں نے. عزت کی دی ہے اللہ دی عزت و دے رسول دی عزت ہے. وَلِلْمُؤْمِنِينَ. عزتاں ایمان والیاں دیاں. اللہ اللہ اینا بے دینہ دیاں کی عزتاں نے اینا منافقاں دیاں کی عزتاں نے. عزتاں تے مومنہ دیاں ایمان والیاں دیاں. رب کعبہ دی قسم مومنہ تیری دنیا چ بھی عزت تیری قبر چ بھی عزت ہوئے گی میدان حشر اندر بھی تیری عزت ہوئے گی. اور اے عزت پیسے دے نال نہیں اے تیری عزت زمین جگیراں دے نال نہیں. اے عزت اللہ پاک نے تینوں ایمان دی وجہ تو عطا کرنی ہے. اے عزت تینوں اللہ پاک نے تقوی دی وجہ تو عطا کرنی ہے. کا دی وجہ تو پتر ہوندا ہے ترخاناں دا لوہاراں دا کمیاراں دا موچیاں دا نائیاں دا تیلیاں دا قرآن دا حافظ بن کے آ گیا. کی بن کے آ گیا سارے بولو. مسیتے چیمہ صاحب بھی کھڑے نے بٹ صاحب بھی کھڑے نے مسجد اندر مہر صاحب بھی موجود رانا صاحب بھی موجود گجر صاحب بھی موجود وڑیچ صاحب بھی موجود. اللہ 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 مسلمانہ مسلح تے آئے گا. کون آئے گا اچھی نہیں بولے کیوں بھی یدی قوم پوچھی جائے گی تیری قوم کی ہے بولو بولو قوم نہیں پوچھنی. اونو عزت اللہ نے قرآن دی وجہ تو عطا کی تھی ہے. اور عرشاں تو آرڈر ہندے تو چیمہ ہے تو باٹے تو وڑیچے تو گجرے تو مارے تو رانا صاحب تو زمینہ والا فیکٹری والا کارخانے والا سن سن جب تک میرے قرآن دا حافظ تے کاری اللہ اکبر نہ کویز سر نیواں نہ کریں. سامع اللہ دا اشارہ نہ کرے سر سامع اللہ دا اشارہ نہ کرے رکوع جو سر نہ اٹھائیں. اللہ اللہ جب تک حافظ قرآن تینوں اشارہ نہ کرے اللہ اکبر دا سجدے نہ جائیں. جب تک اللہ اکبر دا کاشن نہ دے سجدے سر نہ اٹھائیں. کیوں اے عزت اللہ پاک نے قرآن دی وجہ تو عطا فرمائی. اے عزت اللہ نے سارے بولو کیڑی شیخی تے ود ود کرے اے گلا تو جو میرے وال کیڑی شیخی تے ایویں ود ود کرے اے گلا ہونا مٹی نل مٹی اوقات تیری کیڑی شیخی تے ایویں ود ود کرے اے گلاں ہونا مٹی نل مٹی اوقات اے تیری کدے ملک بننا ہے کدے خان بننا ہے. انہاں گلاں نال نہیں ہونی اے نجات تیری. اوتھے عملاں دے سودڑے یاد رکھیں اوتھے عملاں دے ہی اوے سودڑے یاد رکھیں. اوتھے کسے نہیں ہو پوچھنی ذات تیری. منہ مٹھا بولیا کر پلا ہووی متا پھر نہ ہووے ملاقات تیری. ایویں نہ چوڑا آیا کر اوے اسی فلانے ہونے ہیں اوے اسی فلانے ہونے ہیں. نہ مان کریا کر نہ غرور دی چال چلیا کر. اللہ دی قسمیں اللہ نے بڑے بڑے آکڑ خانہ دیاں آکڑاں توڑ دیتیاں. اللہ نے بڑے بڑے دا غرور خاک اندر ملا چڑیا.
اللہ ذوالجلال نے بڑیا بڑیا دی میں نو مٹی اندر ملا کے رکھ چھڑے آئے میں نہ کریا کر غرور نہ کریا کر اللہ دی زمین تے عاجزی سی زندگی گزاریا کر اچھے چولہا مار دے تے نیویں رہن اٹل اچھے چولہا مار دے نیویں رہن اٹل جے کچھ لینا ہی رب کوڑوں پھر نیویں ہو کے چل جے کچھ لینا ہی رب کوڑوں جنہ بیریاں نو پھڑ لگے ہوندہ ہے شاخاں چکیاں دیاں نے بولو شاخاں جنہ دیاں شاخاں چکیاں ہوندیاں اللہ پھڑ نال پر دیندہ ہے اے سرو دے بوٹے اے پپولر دے بوٹے ہائے ہائے انہ دیاں چوٹیاں اوپر ہی اوپر جا رہی نے نہ پھل لگیا نہ پھول لگیا ہنیری آئی لک توڑ کے سٹ گئی ہنیری آئی لک توڑ کے تے جنہ دیاں شاخاں چکیاں نے اللہ نے منا من پھڑ لا چھڑے ہیں تو ہی چک جا میرے رب دے سامنے اللہ تنو پاگلا دے گا چک جا اللہ دے سامنے نہ اللہ دی مخلوق نو غرور دی اکھاں وکھایا کر آؤ سنو ذرا میں دساں کہ عزت والے لوگ کون نے سبحان اللہ سبحان اللہ لو جی ایک دن میں مکے دے وڈیرے آ گئے بڑے بڑے سردار بڑے بڑے چودھری رؤوس آئے مکہ پروگرام بتا کی سی کہندے جناب محمد اچھی کہو پھر کہو میں نو بھی پتا ایک وج گیا تو آڈا سوفٹ ویئر ہونا ہو گیا ہے ہن درود بھی پڑھانا چاہنا آقا تے درود تے سلام پڑھیے ہر کڑی ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں بٹرا والو شال کوٹی غور کرنا ذرا اور الذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے بھئی اپنا بلندی تے نصیب کریے جنتانو جاون لئی اے راواں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں مکے دے وڈیرے میرے پاک نبی وال ویکھیا کر دے پتہ کی کہندے ھذا الذی بعث اللہ رسولا اے جڑا جا رہے ہیں محمد انہوں کہندے جڑا کہندہ میں اللہ نے رسول بنائے اللہ پاک نے رسول بنانا ہوندہ اللہ اکبر کبیرہ جے اللہ پاک نے رسول بنانا ہوندہ مکے دے کسے بہت بڑے سردار نو بناندہ دولت والے نو بناندہ طائف دے کسے سردار نو اللہ نبی تے رسول بنا لیندہ اللہ اکبر کبیرہ اللہ پاک نو نبی بنانا واسطے یتیم ملے آسی جنہیں کل چجدہ کر کوئی نہیں سواری چجدی کوئی نہیں اے کہندہ میں رسول ہاں اللہ اکبر کبیرہ لیکن مسلمان نہ اینا دا حسد میرے نبی دی عزت فرق نہیں لے آ سکیا عزت دا خالق کون ہے عزت دا مالک کون ہے اللہ اکبر کبیرہ ایک دن آگے مکے دے وڈیرے میرے پاک نبی کو لے آکے کہندے محمد صلی اللہ علیہ وسلم اسی جناب نال دو چار خاص گلاں کرنیاں چاہنے ہیں اسی ضروری گلاں کرنے واسطے آئے ہیں آپ نے فرمایا بولو سردارو کی گل کرنا چاہندے ہو کیڑی میرے نال بات کرنا چاہندے ہو کہن لگے جناب اساں بڑے رستے رو کے ساڈے پلے ککھ نہیں پیا اساں قدم قدم تے تواڈے سامنے رکاوٹاں کھڑیاں کیتیاں سانو ککھ نہیں ملیا کچھ حاصل نہیں ہویا اج اسی سوچ سمجھ کے آئے ہیں اسی تواڈی بات سننا چاہنے ہیں تسی کہنا کی چاہندے ہو تسی سمجھانا کی چاہندے ہو تسی کی پیغام لے کے آئے ہو اسی تواڈی گل سنن واسطے آئے ہیں مگر ساڈیاں کچھ شرطاں نے گل سناں گے مگر ساڈیاں سب تو بڑی شرط ہے کہ اسی تیرے بلال دے نال نہیں بہنا بلال دے نال نہیں بہنا کیوں اے ماڑا ہے اسی اے گلیاں چرلنے والا غلامی دیاں زنجیرہ اندر جکڑیا جان والا
اسی ڈیریاں والے اسی ویلیاں والے اسی بلال دے نال نہیں بہنا اے رنگ دا کالا سی گورے رنگاں والے اے ماڑا اسی طاقت والے اسی دولتاں پیسیاں والے اللہ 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 اے اجنبی مسافر پردیسی اسی خاندانہ قبیلیاں والے ہاں اسی دے نال نہیں بہنا اسی تیرے سلمان دے نال نہیں بہنا صہیب رومی دے نال نہیں بہنا انہاں ماڑے غریباں دے نال بواں گے ساڈی عزت نو داغ لگ جائے گا ساڈی عزت اتر جائے گی اگر سانو اپنی گل سنانا چاہنے ساڑھے واسطے وی آئی پی انتظام کر ساڑھے واسطے ساڑھے سی وی آئی پی بندے ہیں ساڑھے واسطے کو وکھرا انتظام کر نہیں تے کم از کے میرنا ضرور کر بلال نو اٹھا دے ہو صہیب نو اٹھا دے ہو سلمان فارسی نو عبداللہ بن ام مکتوم نو اینا غریباں ماڑے اٹھاؤ ساڑھے واسطے سرداراں تے چودھریاں واسطے وکھرا تے لہدہ انتظام ہونا چاہیے ہے مسلمانہ ذرا توجہ نال سنی گل اللہ اکبر کبیرہ ایک کی نال گلہ ہو رہی ہیں نے اس نبی نال جیڑا نبی حرص رکھ دے تے ایمان دی لالچ رکھ دے تے ایمان دا مالک کائنات نے میرے پاک نبی دے بارے فرمایا اللہ اکبر کبیرہ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم جس نبی دے دل اندر ہرساں ایمان دیا نے جیڑا نبی چاہتا ہے اللہ سونے ہر بندہ مومل بن جائے ہر بندہ ایمان تے آ جائے ہر بندہ جنتی بن جائے کوئی بندہ جہنم دے قابل نہ رہ جائے اے میرے پاک نبی دیا ہرساں نے اللہ اکبر کبیرہ آ کے میرے پاک نبی نو کہنے لگے سونے بلال دی چھٹی کرا سلمان نو اٹھا دے صہیب نو اٹھا دے سرکار دے دل وچ خیال آیا کی ارجے تھوڑی دیر واسطے بلال نو کہنے یار تو باہر چلا جا صہیب اٹھ یار تو باہر چلا جا سلمان تو باہر چلا جا اینا دی گل سن لو بلال نو اٹھان دا سوچی آئیے صہیب نو اٹھان دا سوچی آئیے آرڈر جاری بولو آرڈر جاری نہیں فرمایا حکم جاری نہیں فرمایا بلال بھی موجود ہے صہیب بھی موجود ہے میرے پاک نبی دے پروانے موجود نے حالے نبی پاک دے دل اندر خیال آیا وے تھوڑی دیر واسطے اٹھا دینے ہیں اللہ اکبر کبیرہ حالے نبی پاک دے دل اندر خیال آیا کہ بلال جیسے انو اٹھا دینا اتو اللہ پاک دا قرآن آ گیا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدُونَ رَبَّهُمْ بِالْغَدَاتِ خالق کائنات دا قرآن آ گیا اللہ پاک دا پیغام آ گیا ہے وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدُونَ رَبَّهُمْ بِالْغَدَاتِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَ میرے سونے صبح و شام اللہ اللہ کرنے والے صبح و شام تیریاں تے میریاں گلاں منن والے نہ میرے سونے بلال نو اٹھانا نہیں صہیب نو اٹھانا نہیں نہ میرے محبوبہ نہ مومنہ نو اٹھائی نہ کتے نہ مومنہ دا دل نہ ٹوٹ جائے میری خاطر مارا کھان والے تیرے انہاں تیرے اعلان تے مارا کھان والے سبحان اللہ مسلمانہ ویخ عزتاں اللہ پاک نے اے عزتاں صحابہ نو ایمان تے تقوی دی وجہ تو عطا فرمائی اے عزتاں اللہ نے صحابہ نو اچھی بولو ایمان اور خلیفہ ہارون رشید دا نام سنے تو سا او دے دو بیٹے سن ایک دا نام سی مامون ایک دا نام سی امین مامون الرشید اور امین الرشید اے مدینے پڑھتے سن امام مالک رحمہ اللہ کو لے ایک دن خلیفے دے دل خیال آیا کہ چلو پتروں مل کے آواں وزیر نال لے سجن بیلی نال لے آؤ یار مدینے چلیے اللہ تانوں بھی لے جائے آمین ٹلی ٹلی آمین کہندے ہو اچھی آمین کہو تانوں تھوڑا جا مدینے دی سیر کراواں مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں سبحان اللہ اور بازار اچھے ہیں مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں اور بازار اچھے ہیں پھولوں کے تو کیا کہنے
وہاں تو خار اچھے ہیں، وہاں کے خار اچھے ہیں، اللہ اللہ اللہ، وہاں ہر چیز اچھی ہے زمانے بھر کی چیزوں سے۔ مدینے دی گل پیا کرنا، مدینے دی گل پیا کرنا، وہاں ہر چیز اچھی ہے زمانے بھر کی چیزوں سے۔ سچی گل ہے، یہاں کے اچھے اچھوں سے وہاں بیمار اچھے ہیں، وہاں بیمار اچھے ہیں، مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، اور بازار اچھے ہیں۔ ایک بڑا ہی پیارا جملہ ہے، اللہ اللہ اللہ، میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں نہیں توجہ، میرے آقا کے سب ساتھی اچھے ہیں، تسی بھی کہو اچھی کہو، اچھے ہیں مگر ان میں سوئے ہیں جو پہلو میں، سوئے ہیں جو دامن میں، وہ دونوں یار اچھے ہیں، وہ دونوں یار اچھے ہیں، مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، خطیب پاکستان قاری محمد خالد مجاہد صاحب، مرکزی جمعیت اہل حدیث پاکستان۔ حضرات مدینہ منورہ پہنچے، اتفاق ایسا ہویا، امام صاحب کسی حاجت واسطے اپنی مسنت اٹھے کہ میں باہر جاؤں، اور خلیفہ دے دونوں بیٹے اٹھے، امین بھی اور کہتے واسطے کہ استاد جی دیاں جتیاں چکے سی باہر لے کے جائیے۔ امین کہندا ہے میں لے کے جانی ہے، مامون کہندا ہے پتر کدے نے؟ سارے بولو، جتیاں کدیاں اٹھا رہے نے؟ تیرا کی خیال ہے مسلے دے کھروڑ ایویں ہی نے؟ تیرا کی خیال ہے محراب و ممبر دے وارث ایویں ہی نے؟ اللہ دی قسم ہے، اللہ نے بڑی عزت دیتی ہے، اللہ دی قسم ہے، اللہ نے بڑا شان دیتا ہے۔ کدے میرے مولا نے مکے اندر خطاب دا موقع بخشیا، کدے نبی دے شہر مدینہ اندر، کدے پیغمبر کائنات جتوں مارا کھا کے تو ہی سنا کے آئے شہر طائف اندر، جدو اینا مقامات تے میرے رب نے میں نو گفتگو دا موقع بخشیا، بے ساختہ میں جملے یاد آئے، ویران زندگی تھی میں خاک چھانتا تھا، ویران زندگی تھی میں خاک چھانتا تھا، اللہ تیرے قرآن سے پہلے مجھے کون جانتا تھا، اللہ تیرے دین سے پہلے ہمیں کون جانتا تھا۔ مکہ مدینہ منورہ ایک میں لائبریری گیا، کیسٹاں دیکھیاں، کتاباں دیکھیاں، جدو کیسٹاں لے کھانے چاہیا، انڈونیشیا دے علماء، ترکی دے علماء، فلاں ملک دے علماء، پاکستانی علماء دیا میں کیسٹاں پڑھدا میں دیکھیا پاکستانی کیڑے کیڑے نے، ایک کیسر تے موٹا لکھیا عنوان شان اولیاء، میں کیا میں مقرر تے ویکھا کیڑا ہے، اتے لکھیا قاری محمد خالد مجاہد پتو کی۔ حضرات اے دین دیا برکتاں نے، اے الیکشن دے نال عزت نہیں ملدی، نوٹا اور ووٹاں نال عزت نہیں ملدی، اے عزت اللہ قرآن دی برکت نال دیندا ہے۔ لو جناب، امین کہندا جتیاں میں لے کے جانیاں، مامون کہندا اتفاق ایسا آیا خلیفہ سامنے دیکھ رہے ہیں، او دے وزیر دیکھ رہے نے، او دے مشیر دیکھ رہے نے، یار کیسا بندہ ہے، بادشاہ دے پتر نے تے استاد جی دیاں، بولو ساڑھے منڈے بھی چک دینے پر پھر کار جا کے ماں نو پتا کی کہندے اماں بدلہ لے لے ہے، پرسوں کاری رہا مارے سی، آج میں جتی لے آیا تھے، ہے ماں بھی شاباش دے، شاباش پترات، چلو تیرے تے پوری تیرے ابے دے کام آؤ گی، یہ جی ہے نا۔ خلیفہ دیکھ رہے ہیں میرے بیٹے کی کر رہے ہیں، ہن امین کہندا یار انج کر، جی تو میں نے دوویں نہیں نا پیر دینے، ایک پیر تو لے لے تے ایک مینوں دے دے۔ خلیفہ دے بیٹے
दोवां ने एक एक पैर पकड़िया, उस्ताद जी वास्ते जा रहे ने। उस्ताद जी ने पैर जुतियां पाइयां, खलीफा वेख के साथियों ने कहंदा लोगो अज मैनूं यकीन हो गया है साडियां हुकूमतां लोगां दे जिस्मां ते ने, इन्हां दरवेशां दी हुकूमतां लोगां दे दिलां ते ने। साडी इज्जत लोग साडे वजूद दियां करदे ने, साडे तख्त और बख्त दी वजह तो करदे ने। इन्हां दीन दे नौकरां ते दीन दे खातमा दी इज्जत लोग सच्चे दिलों करदे ने। अल्लाहु अकबर कबीरा। हाफिज अनवर साहब दुनिया तो चले गए, अल्लाह उन्हां दी कब्र रोशन करे। बड़े साल पहले उन्हां ओकाड़े शहर अंदर बात सुनाई कि मैं हजरत अल्लामा एहसान इलाही ज़हीर रहमतुल्लाह अलैह नाल मैं दौरे ते गया, बैरून मुल्क दौरे ते, अंग्रेज़ां दा इलाका सी। असी एक जगह ते बैठे, हजरत अल्लामा शहीद फरमान लगे यार दुआ करो अल्लाह करे कोई मुसलमान मिल जाए, भूख लगी है, खाना खाना है। भूख लगी है, खाना खाना है, किसी गैर मुस्लिम मुशरिक के हाथ का खाना ना पड़ जाए, दुआ करो अल्लाह करे कोई मुसलमान मिल जाए। एक बंदा पैंट शर्ट उन्हें पाई, जैनवन अंग्रेज, उन्होंने थोड़ी बहुत गुफ्तगू करनी आती सी। वो आके ना उन्हें कुछ इंग्लिश कुछ उर्दू ने सवाल किया, व्हाट इज मैटर। उन्हें सारा मामला पूछया, उन्हें कहा जी ए मामला है, किसी मुसलमान बंदे ने मिलना चाहते हैं, खाना खाना है। कहता जी अल्हम्दुलिल्लाह आई एम मुस्लिम, आई एम मैं मुसलमान हाँ, हुक्म करो मैं खाना दे। अल्लामा साहब फरमान लगे यार तू जो मुसलमान होया है ते असी तेरे को दो चार सवाल करना चाहते हैं, तो केड़ी केड़ी किताब पढ़ के मुसलमान होया है। हाफिज अनवर ज़ाहिर साहब फरमाते ने कि किताबां दा नाम उन्हें लिया, मैं फलां पढ़ी, मैं फलां पढ़ी, मैं फलां पढ़ी। आखिर ते कहता पाकिस्तान का एक डॉक्टर है, उसको हाफिज एहसान इलाही ज़हीर कहते हैं, उसकी ईसाईयत और इस्लाम पढ़ी, मेरे मुताले में वो किताब भी आई जिसे पढ़कर मैं मुसलमान हो गया। हाफिज साहब फरमाते अल्लामा साहब दी अखां पानी नाल भर गईयां, नीवियां पालियां, हिचकियां बद गईयां रो रो के। वाह मेरे मौला, तो मेरे को इतना कम ले आए कि दियारे खैर अंदर एक बंदा तेरे दीन इस्लाम नू कबूल कर चुके, मैं मस्कीन दी किताब पढ़ के। हजरात इनू इज्जत कहंदे ने, बोलो इनू इज्जत कहंदे। धमाका किथे होया सी? बोलो बोलो। जख्मी किथे होया? इलाज किथे होया? रियाज अंदर। और आखिरी साह भी निकलिया ते रियाज अंदर। अल्लाह ने कबर किथे दी है? जन्नत मुकी अंदर। ए नसीब ते शाहफात नूं ही नहीं होया, ओदी कबर रियाज विच बनी है। मेरे अल्लामा मैं तेरी अज़मत नूं सलाम आखां, तू हदीस दी नौकरी कीती। मसलक के हक अहले हदीस, कायदीन अहले हदीस, शुहदाए अहले हदीस, शुहदाए अहले हदीस। एक मर्तबा मैं मदीना यूनिवर्सिटी एक तालिब इल्म से, मेरा दोस्त अब्दुल माजिद उसका नाम सी, मैंने कहा यार मेरा बड़ा जी करता है मैं अल्लामा साहब की कबर की ज़ियारत करूं। कहता जी 100% नहीं मैं कह सकता, लेकिन कुछ इशारे मैंने याद ने, आओ चलिए। चले गए, कबरां देखियां, ओ सामने बीबी फातिमा ज़हरा दी कबर है, उन्हां दे नाल उन्हां दे शहजादे जनाब हसन दी कबर है। इस दौर अंदर नबी पाक दियां बीवियां उम्मत दियां मावां सुतियां ने। इस दौर अंदर नबी पाक दियां बेटियां दियां कबरां। इस दौर अंदर इमाम नाफे सुते ने। इत्थे जनाब सैयदना अली अल मुर्तज़ा दे भाई दी कबर है। असी अगे चले गए, जनाब उस्मान गनी दी कबर तो वापस आए, कह लगे कारी साहब ए जड़ियां कबरां ने, इन्हां कबरां विचों एक कबर हजरत अल्लामा एहसान इलाही ज़हीर दी है। हजरात उस वक्त मेरा रुख सबज गुंबज वाल नबी पाक दे रोज़ा पाक वाल सी। नजर चुकाई ते अल्लामा दा घर नजर आया, नजर उठाई ते कमली वाले दा रोज़ा नजर आया। तुहाडा की ख्याल है, इज्जत एवें मिल जांदियां ने? माल के कायनात दा कुरान की ऐलान कर रहा है, इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम। इज्जत तकवे नाल मिलदियां ने, ईमान नाल मिलदियां ने। और जिन्हों अल्लाह इज्जत अता कर देवे, सारी कायनात दी इज्जत दी मुखालिफ हो जाए। रब्बे काबा दी कसम, बंदे दी शान अंदर फर्क नहीं आ सकदा। अपने मुखालिफ हो जान, बिगाने मुखालिफ हो जान, मेरा रब इज्जत देन ते आ जाए, कोई इज्जत खो नहीं सकदा। अपने बुजुर्गों की मैं फरमाइश पूरी करना चाहना, आखिरी गल्लां ध्यान नाल सुन लो जरा। अल्लाह अकबर कबीरा। अल्लाह पाक ने मेरे यूसुफ नूं इज्जत अता फरमाइयां,
یوسف علیہ السلام نو اللہ پاک نے بڑیاں شاناں عطا فرمائیاں. اللہ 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 سکے بھرا بھی بھرا دی عزت نہ ویکھ سکے. آخرو ویلا آیا ہے نا انہاں بھراواں کھو سٹیا ہے, قافلے والے کھو چکڑیا, انہاں قافلے والے ویچ چھڑیا ہے, بردہ بنایا, غلام بنایا. جناب یوسف علیہ السلام وکدے وکاندے مصر دیاں منڈیاں اندر گئے. اللہ پاک نے غلامی تو بعد بادشاہیاں عطا کر دیتیاں. مالک کائنات نے غلامیاں تو بعد بادشاہیاں عطا فرمائیاں. اللہ پاک نے تخت بھی عطا فرمایا, بلند بخت بھی عطا فرمایا. کیوں؟ تو عز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. میرے مالک نے وہ ویلا لے آندا ہے. اللہ پاک نے وہ کڑیاں لے آندیاں, وہ خوہ سٹن والے, وہ چھڑیاں مارن والے, وہ چنڈا مارن والے, وہ بردہ غلام بنا کے ویچن والے. ایک ویلا آئے خلا منگن واسطے میرے یوسف دے سامنے آئے. آ کے پتہ کی کہن لگے اللہ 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 مسنا وَأَهْلَنَا الزُّرُّ وَجِئْنَا بِبِضَاعَةٍ مُزْجَاةٍ فَأَوْفِ لَنَا الْكَيْلَ وَتَصَدَّقْ عَلَيْنَا. عزیز مصر جی ساڑھے گھر والے تھے, بڑا اوکھا ویلا آن پہ آئے, فاقے آگئے, تنگیاں آگیاں نے, ساڑھی ساری فیملی پریشان ہے, بڑیاں غریبیاں آگیاں, سوڑیاں بڑیاں غربتاں آگیاں. تھوڑے تھوڑے پیسے لے کے آیا, جیڑا ڈاتا ڈانا بندہ دے دو. فَتَصَدَّقْ عَلَيْنَا تے نال مہربانی کرو کچھ صدقہ کر دو, کیونکہ اللہ پیسے دا جڑا غلہ ہونے او دل گزارا نہیں چلنا. فَتَصَدَّقْ علینا مہربانی کرو کچھ صدقہ کر دو. اللہ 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 حضرات توجہ فرمانا ذرا. تے نال ایک نا رکا کڑ کے دیتا, ساڑھے ابا جان دی چٹھی پڑھ لو. ساڑھا بابا تے پہلے بڑا غمگین ہے, ساڑھا ابو تے پہلے بڑا دکھی ہے. اللہ اکبر کبیرہ. رکا کھولیا, سنا دیا رکا. کیوں بابا جی رکا سن لو ذرا, میرے بزرگان دی فرمائش ہے. حاجی عبدالغنی صاحب دے بھائی اللہ انہاں دی عمرہ دراز فرمائے. یہ ساڑھے بابے دیاں نشانیاں نے, اللہ انہاں سارے بھائیاں چ اور زیادہ الفت محبت پیدا فرمائے. حضرات سننا ذرا, رکا کھولیا ایک لکھیا کیے, میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا اجد مبارک میری تے پڑھ بسم اللہ اس تو پیچھے میں لکھا سلام تسانو اے بادشاہ ملک مصر دے تیرا یاد نہیں نام اسانو. اللہ اللہ کہنا کی جان دے, پہلا میرا یوسف میرا دل بر جانی تے اکھیاں دی روشنائی او کھڑن گیا نہیں واپس آیا تے مینوں خبر نہ کائی تے ہاں جنگلاں وچ بگیاڑاں کھادا میرا دل بر جانی کرتا اس دا خون دا پریا ایک میرے کول نشانی. بادشاہاں میں تے پہلے بڑا دکھیاں, میرا شہزادہ یوسف پراواں نال سیر کر گیا اج تک واپس نہیں آیا, بقول میرے بچیاں تے بگیاڑاں کھا لیا ہے. اللہ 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 میں تے یوسف دیاں جدائیاں بھلا نہ سکیا. او بادشاہاں تو میرا بنیامین چوری دے کے اندر رکھ لیا ہے. نا نا اے میرا لال چوریاں کرنے والا نہیں, اے میرا پتر چوریاں کرنے والا نہیں. اللہ اکبر کبیرہ. جو کچھ اس دے اے بورے وچوں نکلے مال تو ساڈا ایک
کم بنیامین نہیں کیتا ہے یقین اساڈا سونے میرا لال چوریاں کرنے والا نہیں اللہ اکبر کبیرہ جناب یوسف علیہ السلام تخت پہ بیٹھے چٹھیاں پڑھی جا رہے چٹھی پڑھی جا رہے اکھیاں چانسو برسی جا رہے توجہ فرماؤ ذرا تھے اتو آواز آئی سونیا روئی جانا ہے راز بھی کھول دس میں کون اللہ جی ان میں دس دیا فرمایا سونے ان میں تنہیں چھٹی دینا دس دے جناب یوسف علیہ السلام بولے قال هل علمتم ما فعلتم بيوسف وأخي إذ أنتم جاهلون کچھ یاد بھی ہے جے پرا یوسف نال کی سلوک کر بیٹھے ہو جدو تانوں پتہ نہیں سی پلے سو کی سلوک کیتا ہے پرا نال یوسف دا نا سنیا پریشان ہو گئے یا رب نو پتہ ہے یا سانو پتہ ہے تے یا پھر یوسف نو پتہ ہے چوتھا کسے نو پتہ نہیں اساں کی کیتا ہے ساڈے باپ نو نبی ہون دے باوجود پتہ نہیں اساں یوسف نال کی سلوک کیتا ہے سوال پیدا ہوندا ہے اینو مصر دے بادشاہ نو ساڈے گھر دیاں گلاں دا کیویں پتہ چل گیا سمجھ آئی ہے ساڈے گھر دیاں گلاں دا اسی کنانوں آئے ہاں اساں جو کاروائی کیتی کنان چ کیتی کھو کنان دا ویچیا کنان اندر سٹیا کنان اندر یہ بادشاہ مصر دا ہے یہ تے انج سانو سوال پیا کردا ہے جویں سانو پرانا جاندا ہے اینو یوسف دا کیویں پتہ ہے ہن آپس انج بیٹھے سن نال ہن گلاں کرن یار اینو کنے دس دتا ابو نو پتہ نہیں چلے اینو کیویں پتہ ہے کہندا اے کتے یوسف ہی نہ ہوے انہیں کہتے اپا ویچ چھڑیا سی ایک کہندا اللہ جاندا ہے میں نظر ماری ہے اے دی پیشانی ابو نال مل دیے اے دے متھے دے تیور دستے نے ساڈا بچھڑیا پر آ یوسف ہے اے دا تے میں چہرہ ویکھیا ہے ساڈے باپ یعقوب علیہ السلام نال ملدا ہے کہندے پوچھ کیوں نہ لئیے ہن پوچھن کیویں لگے قالو اِنَّكَ لَأَنْتَ یوسف او بڑیاں بادشاہیاں والے آ سچی سچی دس کتے ساڈا بچھڑیا ویر یوسف تو تے نہیں آواز آئی سونے دس میں کون قال انا یوسف ھذا اخی ہاں تو آڈے اپو لکھیں دیا مارا کھان والا او یوسف میں میرا ٹوپا چور نہیں ہے میرا ماں جایا ویر ایک بہانہ ٹوپے دا بڑھایا ایک بہانہ میں پیمانے دا بڑھایا اصل گالے میں اپنے ویر اپنے کو رکھنا چاہنا سا اے میرا ماں جایا ویر اللہ اکبر کبیرہ تو جملہ بڑا پیارا بولے قد من اللہ علینا اے میرا کمال نہیں اے میرے اللہ دا کمال اے میرا کمال نہیں ہے میرے اللہ دا کمال ہے اللہ ذوالجلال عزتاں دین تے آوے تے رولیاں کھلیاں نو دے دیندا ہے بادشاہ نو او تختوں سٹے تے پل وچ کرے ویرانا عاجزت مسکینہ تائی او دیندا ہے تخت شاہانہ اللہ دین تے آوے عزت دین تے آئے رزق دین تے آئے اللہ قومہ ذاتہ نہیں ویکھدا اللہ شانہ دین تے آئے قومہ ذاتہ نہیں ویکھدا اللہ اکبر کبیرہ چھوٹیاں قومہ نکلو اللہ وڈے وڈے کم لے لیندے لوگ چھوٹا سمجھ دینے اللہ وڈے وڈے کیوں بھی لیندہ ہے کہ نہیں بولو میرا آخری پیغام ہے اپنے آپنو بڑا نہ سمجھیں کسی نے چھوٹا نہ سمجھیں وارے شاہ نے کیا سی وارش مان نہ کریں ایویں وارسان دا او بے وارس کر کے مار دائی وارس مان نہ کریں ایویں وارسان دا او سونا بے وارس کر کے مار دائی ہر ویلے او دے کلو ڈر کے ریا کر ایویں اپنے آپنو چوڑے خان نہ سمجھیا کر اے عزت نہ سوٹا اندرے نہ بوٹا اندرے اے عزت نہ نوٹا اندرے نہ ووٹا اندرے اے عزت نہ کوٹھی اندرے نہ کار اندرے عزت ایمان اندرے عزت تقوی اندرے فقیران آئے صدا کر چلے میاں خوش رہو ہم مسافر ہیں دعا کر چلے تعالیٰ بھائی خالد محمود صاحب اور بھائی حاجی فیض الرحمان صاحب حکیم محمد اسلم صاحب اور صوفی محمد انور صاحب میرے بھائی قدیر صاحب منیر صاحب اور رفیق رحمانی صاحب اور ساڑھے بابے
بشیر صاحب، نذیر صاحب، عبداللطیف صاحب، اللہ سب دیاں محنتاں کوشاں قبول فرمائے، اور اس مسجد دے جننے نمازی حضرات نے اللہ انہاں نمازیاں تے خیر و برکات فرمائے، اور میرا خالق میرا مالک اسی طرح جنت کٹھیاں فرمائے، حوض کوثر تے کٹھیاں فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ بھائی بیماراں واسطے خصوصی صحت دی دعا فرماؤ، اور جڑے دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں روشن فرمائے۔ میرے ایک ویر نے میں دعا دی بارے کیا ہے کہ دعا کرنا، ڈاکٹر نے ہاں بارش واسطے بھی دعا کرو اللہ رحمت دی بارش عطا فرمائے، تاکہ انسانی صحتاں بھی ٹھیک ہو جان، انساناں دی فصلاں بھی ٹھیک ہو جان۔ اور میرے ایک بھائی نے دعا دے بارے کیا ہے کہ ڈاکٹروں میں بائی پاس دا مشورہ دیتا ہے، دعا کرو اللہ اس آپریشن تو بغیر ہی اپنی رحمت نہ شفا دے دے۔ اور یہ بھی دعا کرو ساڑھے پائی خالد صاحب دے والد گرامی ساڑھے بزرگ عبدالغنی صاحب اللہ پاک انہاں دا کر جنت اندر بنائے، اور تسی اس مسجد نو با رونق بنان واسطے کانفرنساں کران دیو، درس کران دیو، محنت کر دیو، اللہ توڑے کرن آباد رکھے۔ اور اے بھی دعا کرو جنہ دیاں بیٹیاں دکھی نے، بہناں پریشان نے، اللہ پاک انہاں دے دکھ اور پریشانیاں دور فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اللہ سڑی حاضری قبول فرما، اللہ سڑے گناہ معاف فرما، اللہ کل بیماروں شفائے کاملہ عاجلہ فرما، اللہ کل بیماروں شفائے کاملہ عاجلہ فرما۔ اللہ جتنے پائی بیمار، پینا بیمار، ماما بیمار، بزرگ بیمار، بچے بیمار، اللہ کئی ہسپتال اندر بیمار، کئی گھر اندر بیمار، اللہ ساڑی اس مجلس اندر جو بھی بیمار بیٹھا اللہ سب بیماروں شفائے کاملہ عاجلہ فرما۔ اللہ جڑے تیرے دین واسطے خرچے کر دے اللہ روزی اندر برکتاں فرما۔ یا اللہ جنہ ساڑا کھانا پکایا ضیافت کی تھی اللہ تو جنت انہوں دا ضیافت فرما، روزی رزق اندر کاروبار اندر برکتاں فرما۔ اے میرے کریم مولا جتنے ہاتھ اٹھے اللہ سب دیاں لجا رکھ لے، اللہ سب دیاں لوڑاں تھوڑا پوریاں فرما، پریشانیاں دور فرما، اللہ سب دیاں الجھنا پریشانیاں دور فرما۔ اے میرے کریم مولا، اے میرے رحیم مولا سب دیاں پریشانیاں دور فرما۔ اے اللہ جتنے دنیا تو چلے گئے اللہ درجے بلند فرما، اللہ جتنے بے گناہ جیل اندر قید نے اے میرے مولا انہاں دیاں رہائیاں دے رستے بنا، یا اللہ بے گناہ قیدیاں اللہ رہائیاں عطا فرما، یا اللہ ساڑی مدد فرما، ہر موڑ تے مدد فرما، قدم قدم تے مدد فرما، اللہ کل بیماروں شفا عطا فرما۔ یا اللہ یا رحمان یا منان یا حنان یا ذل جلال والاکرام، اللہ سب پائیں اندر محبت پیدا فرما، اتفاق و اتحاد پیدا فرما۔ یا اللہ کریم بغض کینے دوریاں تو محفوظ فرما، پینا پراواں دے سلوک اور پیار پیدا فرما۔ یا اللہ ایک دوسرے دا احساس نصیب فرما، رشتہ داریاں جوڑن دی توفیق عطا فرما، اللہ رشتہ داریاں ٹوٹن تو محفوظ فرما۔ یا اللہ کریم جتنے تیرے بندے آئے جتھو جتھو آئے اللہ قدم قدم قبول فرما، اللہ سب دیاں جائز حاجتاں پوریاں فرما، اللہ تیرے کعبے جانوں بڑی دل کر دے، اللہ حج عمرہ نصیب فرما، اللہ ذرائع عطا فرما، وسائل عطا فرما۔ اللہ جتنے میرے بھائی میریاں بہنیں آئیں اللہ سب نو اپنا کعبہ دکھا، مدینہ دکھا۔ اے میرے مولا جنہ نوجوانہ نے کانفرنس واسطے محنت کی تھی اللہ سب دیاں زندگیاں صحتاں چ برکت فرما۔ یا اللہ رحمانی برادران دیاں محنتاں قبول فرما، اور اس مسجد دے جتنے نمازی حضرات اللہ سب دی محنت قبول فرما۔ صلی اللہ علی النبی اجمعین برحمتک یا ارحم الراحمین۔